چپ، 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 چپ۔ اللہ دی بندی، کچھ نہیں ہوندا، رو تے نہ۔ دکھا کھاں بھلا۔ ہن ٹیوب لائی ہے نا، ہن چھالا چھولا کوئی نہیں بنیا اجے تک۔ ہتھ نہ۔ اوہ، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردا ہاں کہ میرے بہن بھائی ٹھیک ہون گے۔ ہاں جی، پودے نوں پانی اسی بھر دتا تے نال ہی پانی باہر نکل آیا تے مومو صاحب وی اوتھے بہہ گئیاں ٹھنڈ۔ بیگم صاحب اج کچھ بنا رہیاں تے رکھیا وی ڈھک کے ہویا کہ عمران کتے دیکھے نہ۔ تہانوں میں دکھانا ڈھکی ہوئی ہر چیز۔ آہ دیکھو، آہ ڈھکیا ہویا۔ ہیں؟ کی پکا رہے ہو سرکار؟ آلو بینگن۔ اچھا، آہ نویں آلو بینگن، ماشاءاللہ، ایداں کالا۔ اوہ کالا وی ہیگا وا تاں کانا وی ہیگا۔ آہ دیکھ۔ بس آہی ہے اک کانا۔ اک ہی کانا؟ میں سمجھی سی بینگن بڑے خوبصورت نظر آ رہے سی، اندروں دیکھے تے کانے نکلے۔ اچھا، اچھا، توں سمجھی سی کہ اتوں خوبصورت نظر آ رہے تے اندروں کانے نکلے ہیں؟ اندر تو خوبصورت۔ ہر چمکتی ہوئی چیز سونا نہیں ہوتی بیگم صاحب۔ اچھا۔ ہاں، میں دیکھ لا، میرے نال تیری شادی ہوئی سی، میں جداں اودوں سی، ہن وی اودوں ہی آں نا، وچوں وی اوداں ہی آں نا۔ ہاں جی۔ کہ میں چینج وچوں؟ نہیں، تسی تاں نہیں چینج۔ میں جداں دکھدا سی، اوداں ہی آں نا۔ ہاں جی۔ دس تاں سہی۔ پہلے گورے سی، ہن بلیک۔ پہلے گورے سی، ہن بلیک ہو گئے۔ یار، دھپ تے سارا دن پھری دا تاں بلیک ہی ہونا۔ بڑی گل ماری ویسے۔ لو جی ویور، اذاناں ہو رہیاں ماشاءاللہ، تے اذان the time ہو رہیاں اذاناں، تے نماز پڑھ لئیے تے ملدے آں فیر۔ لگو آئی پتہ توں اگ جلا لو، ہیں؟ جلا لوں گی۔ لگ جاندا پتہ۔ تینوں اک کلفی لے دوں، برف والی۔ برف والی؟ ہاں، برف والی کلفی لے کے دوں۔ اچھا۔ ہیں؟ کھا لیں گی؟ بڑے مزے۔ توں تاں گڑچ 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 کر کے کھا جائیں گی۔ سرف والا پیکٹ سی تے خوشبو ہی سرف دی آن لگی۔ اوئے ہوئے ہوئے، کتے سالن وچوں خوشبو نہ سرف دی آن لگ جاوے۔ آہا۔ ہیں؟ یقین کر، سرف والی خوشبو آ رہی۔ سالن، میں تاں کہنا کڈھ دے وچوں، سالن وچوں خوشبو آنی سرف والی۔ نہیں آنی۔ اوئے آنی بی بی۔ نہیں۔ بیگم صاحب۔ ہاں جی۔ لگدا ہے اگ تہاڈے کول نہیں بلی جانی۔ ہلکی ہلکی بلدی پئی۔ ایہہ کوڑا کٹ مینوں ہی بھرنا پینا۔ اگے نا میں ادرک لہسن the paste بنا کے رکھیا ہویا سی، تے ہن میں کونڈی دے وچ کٹ کے، اوہ ختم ہو گیا سیگا جیہڑا پیسٹ بنایا۔ چلو۔ لو جی، بیگم صاحب ہوری آٹے نوں رگڑا دے رہیاں تے سالن ساڈا اپر پیا۔ کولا دیکھ لو، چٹا سیگا تے میں توا اپر رکھیا نا تے کولا ہی کالا سیاہ ہو گیا۔ چلھا کالا ہو گیا، اوویں کولا کالا ہو گیا۔ اللہ جی، اودا ہی کولا کالا ہو گیا۔ آہ دیکھو کنا کالا ہو گیا، بالکل سفید ہیگا سی۔ دیکھو تھلے۔ ایداں لگدا جیویں نان سٹک والے برتن نہیں ہوندے۔ کیہڑے؟ نان سٹک والے برتن۔ اوہ کی ہوندے نان سٹک؟ جیہڑے کالے کالے ہوندے، خراب، جالی نہیں ماری دی ہوندی۔ اچھا، ہاں تے توں وی ایہنوں جالی نہ مار، ایہہ وی اوہ بن جاؤ۔ ہیں؟ میں نا چلھے دے وچ پھوک ماری، میری پھوک نوں اگ لگ گئی۔ چل سرکار، ہتھ پراں کر لو۔ آلو چکدی، آلو چکدی۔ آلو ہی کھائیں آ۔ اج دیکھو ساڈا سالن، نال روٹی، قہوہ اک دو کپ، تے نال میں تے میری بڈھی۔ اج دیکھو ساڈی مومو نے گلے چ گھڑی پا لئی۔ مومو، ٹائم کی ہویا؟ مومو، ٹائم کی ہویا؟ تے بیگم میری نے میرے واسطے سپیشل سوٹ رکھیا ہویا ہے۔ اس کم واسطے کہ جدوں باہر جانا، کوئی مٹی شٹی والا کم یا لکڑاں۔ چمک تے جاندا نا استری کیتا۔ چمک جاندا، ویسے فیڈ ہویا پیا۔ چلو، بہرحال، ایس سوٹ نال میریاں بڑیاں یاداں وابستہ نیں، یقین کر جو کدی موقع آیا نا تے اس سوٹ دے بارے تہانوں دساں گا ضرور۔ ہاں جی سرکار، اوہ کچھ نہیں ہوندا، کچھ نہیں ہوندا۔ بازو اتے کر، بازو وی نال جوڑ دتا۔ چپ، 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 چپ۔ اللہ دی بندی، کچھ نہیں ہوندا، رو تے نہ۔ چل چپ کر جا، کچھ نہیں ہوندا۔ ایہہ بیگم صاحب جی ایہدے تے لان لگیاں سی سٹون، ایس جتی توں سٹون اتریا سی تے اوہ تھلے گریا، آہ ڈھکن کھل گیا ایہدا، تے ایہہ فیر تھلے گریا تے اڈ کے الفی ایہدے اتے جا پئی اے۔ تے ایہہ فیر میں بند کیتی تے رون لگ گئی۔ تے ویسے ہی ہتھاں تے گر جاوے نا الفی، تے مسئلہ نہیں ہوندا۔ تے جسم دے کسے وی نازک حصے تے گر جائے تے الفی جلا دیندی۔ لہٰذا تسی وی خیال رکھیا جے، کیونکہ بیگم صاحب دا بازو جل گیا تے فیر میں اوہدے اتے نا ٹیوب لگائی اے، پیسٹ جیہڑی آپاں کردے آں اوہ۔ اللہ بہتر کرے گا۔